شاہوں سے ملا نہ تونگر سے ملا اللہ کا تیرے گھر سے ملا ہے جس کو بھی ملا تو مقدر سے کو تو مقدر بھی آقا تیرے در سے ملا ہے صلی اللہ علیک یا رسول اللہ وسلم حبیب اللہ. آقا دیا شانہ دا حساب کوئی نہیں, آقا دیا شانہ دا, آقا دیا شانہ دا حساب کوئی نہیں, اللہ دے حبیب دا جواب کوئی نہیں, آقا دیا شانہ دا, آقا دیا شانہ دا حساب کوئی دے حبیب دا جواب کوئی نہیں. کیتا اے بیان جو میرے آقا نے, کیتا اے خطاب کوئی نہیں, اللہ دے حبیب دا جواب کوئی نہیں, آقا دیا شانہ دا, آقا دیا شانہ دا حساب کوئی نہیں, اللہ دے حبیب دا جواب کوئی نہیں. عرشاں تے اللہ نے بلا کے آکھیا, عرشاں تے اللہ تیرا میرا سونیا, تیرا میرا سونیا حجاب کوئی نہیں, تیرا میرا سونیا, تیرا میرا سونیا حجاب کوئی نہیں, اللہ دے حبیب دا جواب کوئی نہیں,
قادیاں شاناں دا قادیاں شاناں دا حساب کوئی نہیں اللہ دے حبیب دا جواب کوئی نہیں بیچدا اے اللہ ثواب کوئی نہیں درود نالوں ود کے ثواب کوئی نہیں اللہ دے حبیب دا جواب کوئی نہیں آقا دیاں شاناں دا آقا دیاں شاناں دا قادیاں شاناں دا حساب کوئی نہیں اللہ دے حبیب دا جواب کوئی نہیں اور گودی وچ لے کے حلیمہ گودی وچ لے کے حلیمہ آخدی میرے سونے آقا جئی جناب کوئی نہیں میرے سونے آقا جئی میرے سونے آقا جئی جناب کوئی نہیں اللہ دے حبیب دا جواب کوئی نہیں آقا دیاں شاناں دا آقا دیاں شاناں دا حساب کوئی نہیں اللہ دے حبیب دا جواب کوئی نہیں آپ تے اتاری جو سونے اللہ نے آپ تے اتاری جو سونے اللہ نے قرآن نالوں ود کے کتاب کوئی نہیں قرآن نالوں ود کے قرآن نالوں ود کے کتاب کوئی نہیں اللہ دے حبیب دا جواب کوئی اور لکھدا اے نعت رضوان آقا دی لکھدا اے نعت رضوان آقا دی آقا دیاں نعتاں دا آقا دیاں نعتاں دا جواب کوئی